کچھ بندے آمدن فجر دی نماز ویلے جماعت چاں رلدن سنتا پہلے چک وینن ول ڈٹھا گئے کہ جو ہی امام سلام پھیرے سے او بھی سلام پھیرتے اٹھی تے والا سنتا پڑھن کھڑ تھی دن بابا نا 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 بخاری اور مسلم دی متفق علیہ حدیث ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فجر دے فرضیں تو بعد سورج نکلن تک اور عصر دے فرضیں تو بعد غروب آفتاب تک کوئی نماز جائز کوئی نہیں، کوئی نماز جائز کوئی نہیں۔ ترمذی شریف دے اندر حضرت ابو ہریرہ کنوں روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے اگر تساں کنوں سویرے دیاں سنتاں چک گن فرض پڑھ گی دے وے اون دے بعد سورج نکل سے سورج نکلن تو بعد او دو سنتا تساں پڑھسو ہوں کنوں پہلے جائز کوئی نہیں، اے نبی دا حکم ہے سورج نکلن تو بعد پڑھسو۔ بھاویں تساں گھارچ پڑھ گنو، سفر تے ویندے پیو رستے وچ پڑھ گنو، کوئی مسجد وچ آونا ضروری کہ نہیں، لیکن فرضیں دے بعد نہ پڑھسو، پڑھسو سورج نکلن تو بعد، اے نبی سائیں دا حکم ہے۔